پر حضور جیڑی مووی ویکھدے نے اودے وچ دل دے ارادے ویکھے جاندے نے نیت ویکھی جاندی ہے سب سرکار دے غلام ہو دیوانے میرے نبی دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلام ہو ماشاءاللہ مدینہ لبنان یہ مدرسہ ہے زیر اہتمام عمران علی بھائی ہیں ماشاءاللہ بڑا اہتمام ہے اللہ تبارک و تعالی جتنی بچیاں اس میں زیر تعلیم ہیں سیدہ فاطمہ الزہرا کے غلامی نصیب فرمائے اور جو ان کی استادی محترم ہے ربی کریم ان کو بھی روزہ رسول اللہ کی حاضری عطا فرمائے جو زیر اہتمام ہے اللہ تعالیٰ ان بھائیوں کو سیدہ فاطمہ الزہرا کے بابا کا صدقہ اللہ دونوں جہانوں میں عزت اور مقام اور بلندیاں عطا فرمائے اور جتنی آپ غلام ماشاءاللہ محفل پاک میں آئے ہیں اللہ تبارک و تعالیٰ اٹھنے سے پہلے آپ سب کی دعاؤں کو قبول فرما لیں آمین ثم آمین یا رب العالمین آپ سب سرکار کے غلام ہیں دیوانے میرے نبی کی تو ذرا جھوم کے بولو سبحان اللہ سبحان اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام کا ایک صحابی ہے نبی پاک کے غلاموں سونا بڑا ہے میری محبوب دو عالم اللہ دی بارگاہ چ عرض کیتی یا اللہ اتنا سونا ہے جہنم دے وچ جلان واسطے اتنا سونا بنایا ہے ایمان والو حضور نے اودے حق چ دعا کیتی تے صبح کے انہیں حضور دا کلمہ پڑھ لیا سبحان اللہ تو کلمہ پڑھیا روئی جا رہا ہے کہتا سونیا میں بڑا گناہگار ہوں حضور نے فرمایا کی گناہ کیتا ہے کیا تیرے گناہ بارش کے قطریاں تو زیادہ نہیں جی سونیا سرکار نے فرمایا رب نے ہوگی معاف کر دے سبحان اللہ کیا تیرے گناہ ریت دے سرات تو زیادہ نہیں جی سونیا آپ نے فرمایا جا رب نے ہوگی معاف کر دے سبحان اللہ نبی پاک کے غلاموں پھر بھی روئی جا رہے ہیں حضور نے فرمایا دس تے صحیح کی ہویا ہے کیا لگا سونیا میں بہت بڑا ظلم کیتا ہے میرے محبوب دی محفل سجی ہوئی نبی پاک نے غلاموں آپ فرمانے نے میں تیرے تاجدار نے فرمایا سنا تے صحیح کیڑا ظلم کیتا ہے عرض کرتا ہے کملی والیاں میں اپنے قبیلے دا سردار سی قبیلے دا سردار میں اپنے ہتھاں دے نال 72 بیٹیاں قبیلے دیاں زندہ دفن کیتیاں نے جدوں بھی بیٹی پیدا ہوندی تے انہاں دی بیٹی نوں میں دفن کردا کملی والے دورے جہالت دے وچ کوئی باپ بیٹی دا مرنا گوارا نہ کردا تو ہی سمجھ دے کہ ساڈے گھر چ بیٹی پیدا ہو گئی اے مدینے والیاں میری بیوی امید دے نال سی جدوں میں 72 بیٹیاں زندہ دفن کیتیاں یا رسول اللہ میں تجارت واسطے سونیا شہر باہر جان لگا کہ میں اپنی بیوی نو کہہ کے گیا کہ اگر بیٹا پیدا ہوئے تے پال لویں بیٹی پیدا ہوئے تے زندہ درگور کروا دویں زندہ دفن کروا دویں تے کملی والیاں جس ویلے میں ٹر گیا کافی سالہ تو بعد آیا بعض روایت وچ کہ وہ بیٹی دی ماں اتنی پیاری ہے کہ جدوں دایا قلبی آتا کہ وہ چھپا دیندی نانکیاں ول بھیج دیندی ایمان والوں بچی دی عمر 4.5 سال ہو گئی سبحان اللہ بے شک کہتا ہے کملی والیاں ایک دن ایسا ماجرا آیا جس ویلے میں سفر تو واپس آیا یا مدینے دے تاجدار نے دروازہ کھٹا کھٹکھٹایا اور باپ نال پیار کرن والے ہو اوے جدوں تیاں نے بوئے تے باپ جاندے نے اگر بیٹی کواری ہوئے باپ محنت مزدوری کر کے آنے اوے کئی تیاں اپنے باپ نو پانی پیش کر دیا نے کئی بیٹی اپنے دوپٹے دے نال باپ دا پسینہ صاف کر دیا نے نبی پاک نے غلاموں میرے کریم آقا نال پیار کرنے والوں میرے مصطفیٰ دی ذات تے درود پڑھنے والوں آپ فرمانے نے یا رسول اللہ جب میں گھر آیا اے سونیا دروازہ کھٹکھٹایا دروازہ کھولن والی 4.5 سال دی بچی ہے کملی والوں نے دروازہ کھولیا میں حیرت دی نگاہ نال ویکھیا تو کون ہے اونے آکھیا تساں کون ہو میں آکھیا میں گھر دا مالک ہاں ہس کے کہندی ہے پھر میں مالک دی بیٹی ہاں نعرہ رسالت یا رسول اللہ اس گھر دے مالک دی بیٹی ہاں کملی والیاں اتنی گل کہہ کے میری بچی میری لتاں دے نال چمڑ گئی یا رسول اللہ او کہہ دی ابا جان لگدا تسی میرے ابو جان ہو یا رسول اللہ دا چہرہ بالکل میرے چہرے دے نال ملدا ہے اے مدینے والیاں او بچی میرے نال پیار کر دی پئی ہے ابو جان تواڈی صورت ویکھن نوں میں ترس گئی سی ابو جان تساں کتھے رہ گئے سو ایمان والو دایا قلبی اندر گیا بیوی نو جا کے کہندا بچی کون ہے ہاتھ جوڑ کے
جدو میں بیمار ہو جاتی سی اے بیٹی میرا خیال کر دی سی، جس ویلے میں دکھی ہو کے رو دی سی اے چھوٹے چھوٹے ہتھن میرے تھرو صاف کر دی سی، کہہ دیے دایا قلبی نہ ماری دیا مشکل ویلے ماپیاں دے کام دیا رے، نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ لیکن جب میں اپنی بیٹی دی پرورش کی تھی، اپنی بچی نو پال دی رہی، بچی چھوٹی ضرور سی پر ایدہ احساس بڑا سی، میرا خیال بڑا سی، انہیں اٹھا کہ میں 72 بیٹیاں قبیلے دیا ماریاں نے، لوگ میں نو کی کہنے گے، انہیں اٹھا چھپا کے رکھ لینے لوگ آنو دساں گے نہیں، انہیں اٹھا نہیں صبح بچی نو تیار کر دویں، دایا قلبی نبی دی بارگاہ چھے کہندا ہے کملی والیاں رات سوچتے سوچتے گزر گئی کی کرا، اور بچی تے بڑی سونی ہے، جدوں نے ابو ابو کہہ کے میرے نال پیار کیتا، کملی والیاں میرے دل نو کھچ پہنے لگ گئی، سونیا میں سوچدا رہا نہ مارو، پھر سوچیا نہیں قبیلے دے لوگ آکھن گے اپنی رکھ لی کی اونا دی مار ڈالے ایمان والوں کے اندر صبح ہوئی، میں بیوی نو آکھا بچی نو تیار کر دے، میاں بیوی اندر گفتگو کر رہے ہیں، میری بیوی میرے قدمہ چھے بہ گئی، دایا قلبی نہ ماری، بیٹیاں بڑا پیار کروالیاں ہو دیا نے، اوکے ویلے ماں باپ دا احساس کر دیا نے، مشکلہ بچ ماں باپ دا خیال کر دیا نے، نہ ماری کملی والے میں بیوی دی گل نہیں سنی، میں اپنی بچی نو تیار کروا کے لے کے دور گیا، کملی والیا بچی کہہ دی ابو جی میں سوچ دیا جنہ دے باپ نہیں ہوندے، بے شک سبحان اللہ، بچیاں کی کر دیا نے، ابو جی تسی آئے ہو لگتا میں نو کھلونے دلان جا رہے ہو، ابو جی لگتا میرے نانکیاں دے گھر لے کے جا رہے ہو، امی تے ڈرا دی رہی بچیاں نو پالن دی اجازت نہیں، پر ابو جان تسی تے میرے نال بڑا پیار کر دے ہو، کملی والے طویل رستہ ہے، جدو تھک گئی میں آکھا میرے موٹیاں تے بہ جا، انہیں آکھا نہیں بابا تیاں تے ماں باپ دا بوجھ لا دیا نے، تیاں بوجھ نہیں بن دیا، ابو جی میں اپنے کندھے تے کیویں بیٹھ سکتی ہاں، نہیں ابو جان ایمان والوں کملی والے میرے کندھے تے نہیں بیٹھی، کملی والے میرے نال نال ٹردی رہی، میں خاموش رہا، کہہ لگی ابو جی تسی تے بولو، کملی والے میں خاموش ہاں، اتا رستہ آیا یا رسول اللہ میں دیکھیا ہے دی قبر بنا دوا، کملی والے میں گڑا کھودنا شروع کیتا، اندے واسطے قبر کرنا شروع کیتی، گڑا کھودنا شروع کیتا، بچی پوچھ دی ابو جی اینا کی کرو گے، انہوں نے پتا میرا باپ میں نو زندہ دفن کرنے والا ہے، کملی والے جس ویلے گڑا کھود دے میری پیشانی تے پسینہ آیا، اپنے دوپٹے دے نال میرا پسینہ صاف کر دی پئی ہے، جدو میں نو پیاس رکھ دی ہے، میری بچی میں نو پانی پلا رہی ہے، جس ویلے میں تھک کے بہ جاؤں میری بچی میرے ہتھاں نو دبا رہی ہے، کملی والے تھوڑی جی دیر گزری، بے شک سبحان اللہ، بچی نو چکیا، بچی نے سوچیا بابا سینے لان والا ہے، کملی والے نے میرا چپا مار لیا، گلے بھی چھپاوا پا لیا، یا رسول اللہ میں وہ پکڑ کے دھکا دے لگا، انہیں میرا گلا چھڑیا نہیں، ابو جی کی کرن لگے ہو، ابو جہاں کیا کرن لگے ہو، کملی والے میں دھکا ماریا، بیٹی دوویں دے اندر گر گئی، میں نال مٹی پانا شروع کر دیتی، بچی کہہ دی ابو جی تسی کی کرن لگے ہو، اے بابا جی تسا کی کر رہے ہو، ابو نہ ماری، انہیں نہیں منگتی، ابو نہ ماری، اگر میری صورت چنگی نہیں لگتی میں دور چلی جاؤں گی، ابو جی نہ مارنا، اگر میں چنگی نہیں لگتی پوری زندگی چھپ کے اب تو زندگی گزار لوں گی، ابو جی نہ ماری، میں نو ماں دا خیال آتا ہے، ابو جی جدو تسی سفر دے پہنچ جاتے سی،
या रसूल अल्लाह। दस दे मेरा कसूर की है। दाया कलबी कहता कमली वाले मैं छुप लिया, मिट्टी पांदा रहा, मिट्टी पांदा रहा। फिर उन्हें अपना दुपट्टा खिया, कद के कहते बाबा ये दुपट्टा मेरी मां नु दे दी, क्यों मैं के मामा रब दी तरह रही मुंडिया ने। मेरी मां नु मेरी बड़ी याद आ रही है, मां नु मेरा बड़ा ख्याल आ रहा है। मेरी मां नु कह दे जितना तू प्यार देता है एदा जब तेनू अर्शवाला देगा। मेरी मां नु मेरा दुपट्टा दे के मेरी मां नु मेरा सलाम कह दिया जे। ईमान वालो कहता है दाया कलबी कहता है कमली वाले मैं मिट्टी पांदा रहा याद रसूल अल्लाह। उस बच्ची दी आहो बका दी चीखा दी आवाज में सुनदा रहा। या काफिर नन्हे जी हाथ जोड़ के कह दिए अर्श वाले सुनिया है एक तेरा मोहम्मद दुनिया दी तशरीफ लेके आएगा। वो सोना बेटियों नु रहमत दा दर्जा देगा। कह दिए आजा मदीने वाले तियां मर चलिया ने। आजा मदीने वाले इन्हां दा मुकाम कोई नहीं। छेती आजा मदीने वाले इन्हां दी जग दी इज्जत कोई नहीं। कदों तक तियां इवें दुखड़े सहदियां रहणगियां। कमली वाले ने 3 बारी आप नु पुकारिया है। मैं मिट्टी पा दी, बच्ची दी आवाज खामोश हो गई। वाले रो रहे ने। मेरे नबी पाक ने 3 बारी वाकया सुनिया। हजूर ने जलाल विच आके बाजू बुलंद की थी। नबी पाक ने फरमाया सुनो गुलामो जेदे घर 2 तियां पैदा होन, 2 बहना होन, जेड़ा उन्हां दी परवरिश करेगा, जेड़ा उन्हां नाल प्यार करेगा, उन्हां दे हक च फर्क नहीं करेगा, ओ बाप ओ वीर इवें जन्नत दे विच नाल रहणगे जिवें 2 उंगलियां जुड़ियां ने। या रसूल अल्लाह। ओ बाप इंज मोहम्मद दे नाल रवेगा। बेशक सुभान अल्लाह ने 2 उंगलियां छोड़ के फरमाया और जन्नत विच इंज मेरे नाल रवेगा जिवें 2 उंगलियां दा फासला कोई नहीं। ओ सोने दा शुक्र